جی ناظرین، ایہہ مناظر ہن جناب پیر عبدالرحمن سرکار دے روضے پاک دے جناب۔ اور ایہہ تساں ڈیہدے پئے ہو جناب، ایہہ پیر عبدالرحمن سرکار the main get ہے۔ اور اساں تہاکوں مکمل دربار دی زیارت وی کرویسوں۔ اور انہاں دے جیہڑے گدی نشین ہن جناب، انہاں دے جیہڑے جھاڑو بردار ہن، اور انہاں دے جتنا وی عملہ ہے جیہڑا ایں ٹائم دربار دی ڈیکھ بھال کریندا جناب، اساں تہاڈی تمام لوگاں دے نال گالھ مہاڑ وی کرویسوں، تمام لوگاں نال تہاڈی گفتگو کرویسوں، تمام لوگاں کولوں جناب تہاڈوں پچھویسوں جناب۔ ایہہ حسنی حسینی سید ہن جناب پیر عبدالرحمن سرکار۔ ایہہ تساں مناظر ڈیہدے پئے ہو جناب، سرکار دے روضے دے مین صحن دے جناب۔ ایہہ اساں گیٹ توں اندر انٹر تھئے جناب۔ ایہہ ساڈی ٹی وی سکرین دے اتے مکمل مناظر تہاکوں نظر آندے پئے ہوسن جناب۔ ایہہ پیر عبدالرحمن سرکار دی دربار دے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اور اساں ایں ٹائم موجود ہاں جناب پیر عبدالرحمن سرکار دی دربار دے اتے، اور اساں اتھاں کافی سارے لوگ موجود ہن، انہاں کول پچھدے ہاں کہ کیہڑے شہر دے وچ ہن اور ایہہ کنہاں دی لڑی ہن۔ اور یقیناً ساکوں جتنا کہ معلومات دے وچ ہے کہ آل نبی اولاد علی ہن۔ بھائی جان، ڈسیسو کہ پیر عبدالرحمن صاحب دے بارے تساں کیا جاندے وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں رضا مصطفیٰ پیر عبدالرحمن نمبردار۔ سائیں پیر عبدالرحمن، حضرت پیر عبدالرحمن بن عباس بن ربیعہ بن حارث بن عبد المطلب، ہاشمی تابعی بزرگ ہن۔ جی ہاں، اتھے 37 ہجری دی انہاں دی اتھے آمد آئی۔ اس توں بعد 122 ہجری دا اتھے وصال ہویا۔ اتھے کوئی 30 توں 35 قوماں ہن جیہڑیاں بادشاہ نے مسلمان کیتیاں۔ اتھے نال ہی نزدیک ہک بھڑ ہے، جیہڑا حضرت پیر عبدالرحمن سرکار نے، کافر لوگ رہندے ہن، اپنی کرامات، اپنے معجزات نال لوگاں نوں مسلمان کیتا۔ اچھا بھائی جان، ایہہ ڈسیسو کہ ڈیلی تقریباً کتنے کو لوگاں دی آمد رفت اتھاں تھیندی ہے؟ کتنے کو، مطلب کتنے ہزار یا کتنے سو لوگ آندے نے اتھاں؟ اتھے تقریباً جی جمعرات، ہر جمعرات نوں چراغ سائیں دا روشن ہوندا ہے، اتھے چراغ چڑھدا ہے، جس دے وچ کافی کافی دور دور توں لوگ تشریف لے آندے نے، جیہڑا کہ تقریباً 500، 700 بندہ باہر دا اتھے تشریف لے آندا ہے، دربار دی حاضری دیندا ہے۔ اچھا، ایہہ دسو کہ آیا کہ آون والے ناظرین کوں، مطلب جیہڑے اتھاں حاضری واسطے آندے نے، کیا انہاں کوں اتھاں کوئی کسے قسم دی مشکلات دا سامنا تاں نہیں تھیندا؟ فی الحال جی اوقاف دی طرف اساں التجا کرنے آں، کوئی تھوڑی جہی انتظام کم ہے، لیکن اس دے باوجود ہی لوگاں دا تعاون ڈھیر سارا ہے۔ باہر دے زائرین نال لوگ بڑا تعاون کردے نے، بڑا پیار کردے نے اتھے۔ جیویں کہ لاک ڈاؤن I پچھلے ڈینہاں دے وچ اور تقریباً پاکستان دے تمام چیزاں نوں لاک ڈاؤن کر دتا گیا، بند کر دتا گیا، آیا کہ اتھاں وی ایسا کوئی نظام تھیا یا کائنا؟ جی، اتھے ہویا جی، دربار شریف دا تالا لگا رہیا اتھے بند، پر زائرین باہر توں آ کے بس دور دی زیارت کر کے تے واپس چلے جاندے ہن۔ لاک ڈاؤن they حوالے نال اور حکومت دے نال بڑا تعاون کردے ہن اتھوں دے لوگ۔ ہاں جی ناظرین، جیویں کہ میں تہاکوں دسیا کہ پیر عبدالرحمن سرکار دے دربار تے اساں موجود ہاں۔ میرا کیمرہ مین اگر تہاکوں دکھا سکے تے پچھوں ایہہ ٹوٹل انہاں the history لکھی ہوئی ہے، ایہہ تساں دیکھ سکدے وے۔ اور اساں بئے وی کافی سارے لوگاں کول پچھسوں ایں دربار دے بارے دے وچ ایہہ ساکوں کیا کمنٹس دیندے نے۔ جی میرا کیمرہ مین تہاکوں دکھیسی پچھوں ایہہ ٹوٹل سرکار the history. ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ پچھلے دن دے وچ لاک ڈاؤن the وجہ کر کے پورے پاکستان دے وچ ریلوے اسٹیشن ہووے، ایئرپورٹ ہووے، درباراں ہوون، زیارتاں ہوون، تقریباً تمام بند کر دتیاں گئیاں اور ایں ٹائم ایس او پیز دے تحت تمام چیزاں کوں آہستہ آہستہ کھولا ویندا پیا ہے۔ اور اساں تہاکوں ملوینے ہاں، باقی وی کافی سارے لوگ اتھاں موجود ہن، انہاں کول پچھدے ہاں کہ آیا کہ تساں ایہہ دربار دی زیارت تے آ کے کیسا محسوس کریندے وے؟ ہاں جی بھائی جان، تساں دسیسو کہ اتھاں آ کے تہاکوں کیسا محسوس تھیندا ہے؟ اساں بھائی جان اتھاں دے رہائشی ہاں جی۔ صاف جی گل، اچھا، تساں اگر اتھاں دے رہائشی وے تاں کیا تساں جس ٹائم زیارت تے آندے وے تہاکوں کیسا محسوس تھیندا ہے؟ کیا دلی سکون کتنے ک آندا ہے تہاکوں؟ دلی سکون، جدوں دربار بند ہوندا ہے، دلی سکون تاں کوئی نہیں ہوندا۔ اچھا۔ جی ہاں۔ مطلب ہن ایں ٹائم تساں مطمئن وے کیونکہ دربار شریف کھل گیا ہے؟ اس ٹائم مطمئن ہاں، دربار شریف کھلا ہے۔ جی ناظرین، اساں کجھ بئے وی لوگاں نال تہاڈی گالھ مہاڑ کرویسوں اور انہاں کول پچھسوں کہ او ساکوں کیا آہدن۔ جی بابا جی، تساں اتھاں کیا کریندے وے؟ میں حضور دا بہاری دار ہاں جناب، اور برصغیر دے اتھے تمام بزرگاں نے اتھے حاضری دتی اور فیض حاصل کیتا ہے۔ اج بھی سرکار آپ دے قدماں دے وچوں فیض جاری ساری ہے۔ تساں کیا دسیسو کہ جیہڑے اتھاں زائرین آندے نے، کیا انہاں کوں کسے قسم دی کوئی مشکلات دا سامنا تاں نہیں ہوندا؟ نہیں جی، پیار محبت ملدی ہے، سکون ملدا ہے۔ اللہ تعالیٰ مزید اس ترقی نوں ہور بلند کرے۔ اور جیہڑے لوگ آندے جی ناظرین، ایہہ اساں تہاڈی گالھ مہاڑ کرویندے پئے سے، جیہڑے کہ موجود ایں ٹائم دربار دے اتے کافی سارے لوگ اتھاں موجود ہن، کیونکہ ماشاءاللہ اتھاں اکثر ہی ڈیلی بیسس تے کافی سارا رش رہندا ہے۔ جمعرات کوں اتھاں چراغ جلائے ویندے ہن اور جمعرات کوں تہاکوں پتہ ہے کہ ہر زیارت تے، ہر دربار تے ڈھیر سارا رش ہوندا ہے۔ ایہہ بئے وی کوئی بزرگ ساڈے نال کھڑے نے، اساں انہاں کول پچھسوں کہ کیا دسیسن۔ جی ناظرین، ایہہ مین صحن ہے جناب پیر عبدالرحمن سرکار دا۔ ایہہ تہاکوں ٹی وی سکرین تے نظر آندا پیا ہوسی جناب۔ ایہہ اساں تہاکوں مکمل ڈاکومنٹری ڈکھیسوں، مکمل دربار دے تہاکوں ہسٹری we ڈسیسوں کہ سرکار دا شجرہ نسب کیا ہے جناب۔ ایہہ تساں ساڈے ٹی وی سکرین تے ڈیہدے پئے سو تمام۔ اس سرکار دے دربان آ، تفہ جن۔ پیو دادا بزرگ اتھے گزر چکے۔ حضرت سلطان پیر عبدالرحمن بن عباس بن ربیعہ بن حارث بن عبد المطلب۔ عبد المطلب ہاشم دا، ہاشم عبد المناف دا، عبد المناف قصی دا، قصی کلاب دا، کلاب مرہ دا، مرہ کعب دا، کعب لوی دا، لوی غالب دا، غالب فہر دا، فہر مالک دا، مالک نضر دا، نضر کنان دا، کنان خزیمہ دا، خزیمہ مدرک دا، مدرک الیاس دا، الیاس مضار دا، مضار ندار دا، ندار امید دا، امید عدنان دا، عدنان عد دا، عد عدود دا، عدود حمی دا، حمی سلیمان دا، سلیمان ثابت دا، ثابت بنت دا، بنت حمل دا، حمل کزار دا، کزار اسماعیل دا، اسماعیل ابراہیم دا، ابراہیم تارخ دا، تارخ ناخور دا، ناخور شارخ دا، شارخ ارغو دا، ارغو فانع دا، فانع غابر دا، غابر شالش دا، شالش ارشفد دا، ارشفد شام دا، شام لوح دا، لوح لامک دا، لامک متوشلخ دا، متوشلخ ادریس دا، ادریس بیارد دا، بیارد میلائیل دا، میلائیل کنان دا، کنان نوشیروان دا، نوشیروان شیش دا، شیش آدم علیہ السلام دا۔ ایہہ سرکار دا شجرہ نسب۔ جی ناظرین، ساکوں بزرگ، جیہڑی دربار تے اساں موجود ہیں، انہاں دی پوری ہسٹری ڈسیندے پئے ہن کہ حضور صلی اللہ علیہ وسلم توں گھن کے انہاں دا سلسلہ کتھاں تک ویندا ہے۔ اور بئے وی کافی سارے لوگ ساڈے نال موجود ہن، اساں انہاں کول پچھسوں کہ ساکوں ایہہ کیا آہدن، انہاں دے کیا تاثرات ہن۔ ہاں جی بھائی جان، تساں اتھے ہی رہندے وے؟ نہیں جی، میرا علاقہ ہے اتھے نال دی موضع دراج۔ میں دراج ہوندا، اتھے دربار تے ویندا جی۔ دربار بہت بھاری گدی ہے جی، تے کافی اتھے رشنگ ہوندی ہے جی بڑا۔ اساں نالے پچھلے دناں توں ایہہ وائرس دی وجہ توں ہن تاں بند ہے۔ اتھے دربار دا میلہ لگدا ہے جی، میلے تے بھائی جان، ایہہ ڈسیسو کہ تساں اتھاں تہاکوں دربار تے آ کے کیسا فیل تھیندا ہے؟ کتنے ک روحانیت دا تہاکوں کتنا ک سکون ملدا ہے اور اتھاں تہاکوں کتنے ک مطلب تساں مطمئن وے ایں گل تے؟ بھائی، اتھے سانوں دربار تے آ کے دلی سکون ملدا ہے، خوشی ہوندی ہے۔ جو بندہ اپنیاں مراداں لے آندا، او پوریاں ہوندیاں ہن۔ جیہڑی کوئی چیز اپنی تساں اتھے بنھسو، جیہڑی تساں اپنی دعا منگسو، او تہاڈی پوری ہو جاسی۔ جی، بہت شکریہ۔ جی ناظرین، اساں تہاڈی بئے وی کافی سارے لوگاں نال گالھ مہاڑ کرویسوں، کیونکہ اساں اتھاں موجود ہیں۔ ساڈا مقصد اتھاں ایہہ ہے کہ اساں ڈسنا چاہنے ہیں کہ ایں دربار دے اتے کتنے ک لوگ فیض یاب تھیندے ہن اور کتنے ک لوگاں کوں اتھاں فائدہ ملدا ہے، کیونکہ اللہ دے جتنے وی ولی ہن، او ہمیشہ ہمیشہ انہاں دے روضے تے آ کے انسان کوں سکون ملدا ہے، اتھاں آ کے انسان کوں راحت ملدی ہے۔ اور اساں جیہڑے اتھوں دے متولی ہن، انہاں نال وی تہاڈی گالھ مہاڑ کرویسوں ایویں چند ہی لمحات توں بعد۔ جی ناظرین، ایہہ سرکار پیر عبدالرحمن سرکار دا مین گیٹ ہے جناب، جیہڑا اندر انٹری والا گیٹ ہے۔ ایہہ تساں تمام مناظر مزار دے اندر دے ڈیہدے پئے وے جناب۔ اساں تہاکوں مکمل دربار دی زیارت کرویسوں اور ایہہ اندر دے مناظر توں وی تساں ڈیکھ سکدے وے سرکار۔ ایہہ جناب پیر عبدالرحمن سرکار دا روضہ مبارک ہے، جتھاں سرکار دی دربار پاک بنی ہوئی جناب۔ ایہہ تساں مکمل مناظر دربار دے اندر دے ڈیہدے پئے وے جناب۔ پیر عبدالرحمن حسنی حسینی سید۔ جی ناظرین، ایہہ مزار ہے تقریباً رنگ پور توں کم و بیش کوئی 40 توں 50 کلومیٹر اگاں جھنگ روڈ دے اتے۔ ایہہ تساں ڈیکھ سکدے ہو جناب۔ ایہہ مناظر ہن جناب پیر عبدالرحمن سرکار دے روضے دے اندر دے۔ ایہہ تمام مناظر اساں تہاکوں ڈکھیندے پئے سے اور ساڈے ٹی وی سکرین دے اتے تساں تمام مناظر ڈیکھ سکدے وے۔ اور چند ہی لمحات توں بعد اساں تہاکوں جیہڑے انہاں دے گدی نشین ہن، جیہڑے ایں ٹائم نگران ہن، اساں انہاں دے نال وی تہاڈی گالھ مہاڑ کرویسوں۔ اور ناظرین، ایہہ جیہڑا دربار ہے، ایہہ ایں ٹائم اوقاف والیاں دے کنٹرول دے وچ جناب ہے۔ ایہہ مزار جیہڑا ایں ٹائم اوقاف دے انڈر دے وچ ہے، لیکن جیہڑے خاندانی گدی نشین اور جیہڑے اتھوں دے یعنی دیکھ بھال کریندے ہن، اساں تہاڈی انہاں دے نال وی گالھ مہاڑ کرویسوں۔ ایہہ تمام مناظر ساڈے ٹی وی سکرین دے اتے تساں ڈیکھ سکدے وے جناب، پیر عبدالرحمن حسنی حسینی سید۔ جی ناظرین، اتھاں آون والے لوگاں کوں انتہائی مشکلات دا سامنا ہوندا ہے، کیونکہ اتھاں آون والے لوگاں واسطے کوئی پراپر طور تے نہ تے کوئی لنگر خانہ ہے اور نہ ہی کوئی مسافر خانہ ہے، جتھاں آون والے زائرین اپنی رہائش کر سکن یا جتھاں رہ سکن۔ اساں تہاکوں تمام مناظر پیر عبدالرحمن سرکار دے روضے دے ڈکھائے ہن، لیکن اتھاں انتہائی جیہڑا نا آون والے جیہڑے لوگ ہن، انہاں واسطے انتہائی پریشانی دا عالم ہے کہ اتھاں پراپر طور تے کوئی مسافر خانہ نہیں، کوئی لنگر خانہ نہیں۔ ہر شخص اپنی مدد آپ دے تحت اتھاں آ کے رہندا ہے، جبکہ بہت بڑی ہستی ہن، حسنی حسینی سید ہن اور انہاں دا شجرہ نسب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال ونج ملدا ہے اور ایہہ آل نبی اولاد علی ہن جناب۔ تساں انہاں دے دربار دے تمام مناظر اساں تہاکوں ڈکھائے اور اساں گفتگو جیہڑے ٹائم اتھاں کافی سارے لوگاں دے نال کیتی۔ اور جی ناظرین، اتھوں دے لوگاں دا آکھنا ایہہ آہی کہ جیہڑے اتھاں زائرین آندے ہن، انہاں کوں انتہائی پریشانی دا سامنا کرنا پوندا ہے۔ جی ناظرین، ایہہ مناظر ہن جناب پیر عبدالرحمن سرکار دے مین گیٹ دے باہروں دے۔ ایہہ تساں دیکھ سکدے وے، ایہہ جتھاں دھمال پوندی ہے، جتھاں ڈف مبارک وجائی ویندی ہے اور جتھاں نوبت پئی ہے، جتھاں آون والے تمام زائرین جیہڑے ہن، اوہ اتھاں، کیونکہ جی ناظرین، ایہہ تساں ڈیہدے پئے وے ساڈی ٹی وی سکرین دے اُتے، ایہہ سرکار پیر عبدالرحمن سرکار دے دربار دا پرانا نقشہ ہے، جیہڑا کہ پہلے دربار ایں طریقے دا سرکار دا دربار بنایا ہے۔ تساں ٹی وی سکرین تے پراپر طور تے دیکھ سکدے وے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ پہلے سرکار دا دربار ایویں ہئی، اج توں کم و بیش کوئی 50 سال پہلے دربار دا ایہہ نقشہ ہے پیا۔ اوں توں بعد آہستہ آہستہ جیویں جیویں مطلب لوگاں دا آمد رفت ودھدی گئی، ایویں ہی دربار دا نقشہ وی چینج تھیندا گیا۔ تساں دیکھ سکدے وے ٹی وی سکرین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اور اساں ایں ٹائم موجود ہیں جناب پیر عبدالرحمن سرکار دے دربار دی، جیویں کہ تہاکوں پہلے میں زیارت کروائی۔ اور اساں ایں ٹائم جیہڑے گدی نشین ہن، اساں انہاں کول موجود ہیں اور اساں انہاں کول پچھسوں کہ سرکار the history they بارے چ اور انہاں دے مطلب ایں ٹائم موجودہ اتھاں کون ہے پیا، ایہہ خود ہن یا انہاں توں علاوہ اوقاف دا وی کوئی سسٹم ہے یا کینا۔ جی سائیں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب دا، جھوک ٹی وی دے نمائندے دا میں اور اس دی ٹیم دا میں شکر گزار ہاں، جیہڑے ایتھے تشریف لے آئے ہن ساڈے دربار شریف تے۔ میں انہاں دا شکریہ ادا کرنا اور نال ہی دعائیہ کلمات دے نال انہاں نوں نوازن دی کوشش کر رہیا کہ اللہ تبارک و تعالیٰ اس دربار والے دے صدقے انہاں نوں انہاں دا فیض عطا فرمائے۔ اک بہت اچھی کاوش ہے اللہ دے کسے بزرگ، اللہ دے کسے ولی، اللہ دے کسے صالح بندے دی، اس دی محنت، اوہدی کاوش، انہاں دے کیتے گئے کم، انہاں دے مقاصد نوں لوگاں تک پہنچانا بہت بڑا کم ہے، بہت بڑا فریضہ ہے، اور ایہہ فریضہ انبیاء دی سنت ہے۔ حضرت پیر عبدالرحمن تابعی ہاشمی ساڈے جد اعلیٰ ہن، جیہڑے اس دھرتی تے برصغیر پاک و ہند وچ پہلی صدی دے آخری وقت دے وچ تشریف لے آئے سن۔ ایہہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا زاد بھائی حضرت ربیعہ بن حارث، انہاں دے ایہہ تیسری شاخ وچ جا کے انہاں دا شجرہ طیبہ ملدا ہے۔ آپ دے والد دا ناں عباس ہے، انہاں دے والد ربیعہ ہن، انہاں دے والد حارث نیں، انہاں دے والد عبدالمطلب نیں، انہاں دے والد ہاشم ہن۔ اس واسطے اساں بنی ہاشم گھرانہ کہلانے ہاں۔ نسب ساڈا ہاشم ہے، بنی ہاشم، حسب ساڈا قریش ہے۔ انہاں دی نسبت دے نال پہلی صدی دے وچ تقریباً 92 ہجری دے آخر دے وچ ایہہ اتھے آئے سن۔ اس علاقے دا ناں جیہڑا پرانا ہے سی، اوہ زرور ہے، زے رے واؤ رے۔ اس وقت صوبہ ملتان ہائی۔ سندھ دے لوگ تجارت دی غرض نال انہاں علاقیاں دے وچ بہت زیادہ آندے سن، قافلے آندے سن۔ انہاں قافلیاں دی وجہ توں وی ایہہ مشہور ہائی ملتان دا علاقہ، تے انہاں دے آون نال مزید اوہدے وچ ڈویلپمنٹ ہوئی، ترقی ہوئی، تبلیغ دا کم ودھیا، اشاعت دا کم ودھیا۔ مدارس دا کم ودھیا۔ انہاں نے اپنے جد اعلیٰ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مشن نوں اتھے برصغیر وچ ودھاون دی کوشش کیتی۔ آپ دا ایتھے آن دا مقصد، اوہدے پچھے جیہڑی کہانی ہے، اوہ مختصر جیہی ایہہ وے کہ حجاج بن یوسف نے واقعہ کربلا دے بعد بنی ہاشم دے نوجواناں نوں چن چن کے قتل کر کے انہاں دے ناں مٹاون دی کوشش کیتی۔ اوہ نہیں سی چاہندے بنو امیہ آلے کہ بنی ہاشم دا کوئی جوان سر اٹھائے، بنو امیہ دے تخت نوں الٹن دی کوشش کرے۔ اسی اوہدا، اس توں پہلے کہ اوہ ایسی حرکت کرن، اسی انہاں دا قلع قمع کر دئیے۔ ایہہ وی بنی ہاشم دے چشم و چراغ سن۔ انہاں دا ٹھکانہ اس وقت، انہاں دے والد دا اور انہاں دا ٹھکانہ بصرہ آہے سا۔ بصرہ اک چھاؤنی ہائی، حضرت عثمان غنی دے دور دے وچ حضرت عثمان غنی نے اوہ چھاؤنی آباد کیتی ہائی۔ اس دی آبادی دا جیہڑا ذمہ داری ہے، اوہ انہاں دے والد عباس نوں دتی گئی آہی۔ حضرت عباس اوہ شخصیت نے جیہڑے مولا علی کرم اللہ وجہہ دی فوج دے وچ اک میمنہ یا میسرہ دے وچ جیہڑا سالار ہوندا ہے، اوہدا کردار ادا کردے سن۔ مولا علی علیہ السلام دیاں جتنیاں وی جنگاں ہوئیاں نے، جنہاں جنہاں دے خلاف، اوہدے وچ اوہ میمنہ یا میسرہ دے سالار سن۔ بہت بڑے جنگجو سن، تیغ زن سن، تلوار دے دھنی سن۔ انہاں دی تربیت حضرت پیر عبدالرحمن، جیہڑے ساڈے جد اعلیٰ ہن، انہاں نے انہاں دے کول حاصل کیتی آہی اور بہت بڑے مجاہد سن۔ جدوں حجاج نے ایہہ قدم اٹھایا انہاں دے خلاف، انہاں نے انہاں دے خلاف جنگ لڑی۔ انہاں نے باقاعدہ اس دے خلاف علم بلند کیتا، بنی ہاشم دا نام بلند کرن واسطے اپنا نذرانہ پیش کیتا۔ اس وقت انہاں دے نال ہزاراں دی تعداد وچ لوگ جمع ہو گئے، جیہڑے محبان اہل بیت اور آل رسول سن۔ اک عرصہ ایہہ اتھے لڑائی لڑدے رہے۔ یاد رہے تہانوں کہ انہاں دی جیہڑی پیدائش ہے، اوہ 37 ہجری دی ہے۔ ایہہ لڑدیاں لڑدیاں اتھے کافی عرصہ انہاں دی لڑائی جاری رہی۔ پھر اک وقت آیا کہ انہاں نوں لوگاں نے مشورہ دتا کہ تساں اس طرح کرو کہ انہاں نے تاں نہیں رکنا اور انہاں نے لڑائی جاری رکھنی ہے، تے تسی تبلیغ ہی کرنی ہے، اشاعت ہی کرنی ہے، تے تسی ہرات چلے جاؤ، ہرات توں تسی سندھ چلے جاؤ، سندھ توں تسی ایہہ کنارہ عبور کر جاؤ، تے اوتھے جا کے تے تساں اپنا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جیہڑا مشن ہے تبلیغ دا، اوتھے جاری کرو۔ لہذا آپ اتھوں واپس ہٹدے ہویاں افغانستان دے راستے ہرات آئے، صوبہ ہرات آہی تدوں۔ ہرات توں دریائے سندھ دی سدھی پٹی لئی، اتھوں آپ نے سندھ عبور کیتا تے ملتان آ گئے، تے ملتان توں اس علاقے دے وچ آپ دی تشریف آوری ہوئی۔ اتھے پھر آپ رہے۔ آپ نے اک حوزہ رحمانیہ بنایا، مدرسہ، اوہدے وچ لوگ تربیت وی حاصل کردے سن، تعلیم وی حاصل کردے سن، دین دی وی اور دنیا دی وی۔ ایتھے آپ نے تقریباً 92 قوماں نوں مسلمان کیتا۔ صرف اک فرد، افراد، خاندان نہیں، بلکہ 92 قوماں نوں مسلمان کیتا انہاں نے۔ انہاں دے وچ بہت ساریاں قوماں ساڈے نال جٹاں دیاں وی ہن، کملانے ہن، ملکانے ہن، تھراج، دراج، جٹ، باقی بہت سارے تفصیل انہاں دی موجود ہے۔ ایہہ آپ نے مسلمان کیتے، انہاں دی دینی تبلیغ، انہاں دے بیٹے انہاں دے نال جیہڑے آئے سن، دو بیٹے انہاں دے ہے سن، اک دا ناں فضل آہی، اک دا ناں ابوبکر آہی۔ فضل جیہڑا ہے اتھے بصرے رہ گیا، ابوبکر انہاں دے نال آیا۔ اوہدے معرفت باقی ایہناں دا جیہڑا کم ہے، ایہناں دی تبلیغ دا، اوہ ایتھے چلیا۔ اوہناں توں ایہناں دی پشت اگے جاری ہوئی۔ ساڈا بہت سارے ارد گرد اوتھے وی جا رلدا ہے۔ ساڈا جیہڑا پرانا شجرہ ہے، اوہ مخدوم رشید، جیہڑے اپنا مخدوم قتال، ایوب قتال ہن، اوہناں در وی جاندا ہے، کروڑ لال عیسیٰ نال وی جاندا ہے۔ چوارے دے وچ ہن پیر مبارک شاہ، اوہناں نال وی جاندا ہے۔ بہت سارے اس طرح اوہ شاخاں ہن۔ 14 صدیاں ہن بیت گئیاں نیں۔ کجھ سینہ گزٹ، کجھ کتاباں، بہت ساریاں کتاباں دے وچ ایہناں دی آمد وی موجود ہے، عربی دیاں کتاباں، جنہاں دے وچ ایہناں دا پورا شجرہ، ایہناں دی آمد سندھ تک اوہ ہے۔ پھر تاریخ سندھ دے وچ ایہناں دی باقی ماندہ ہن پئے احوال۔ آپ نے جیہڑا عرصہ 101 ہجری تک گزاریا ہے، اوہ فیر ایتھے چاہے غیر معروف ہو کے گزاریا، چاہے معروف ہو کے گزاریا، لیکن بڑا احسن گزاریا۔ ہاں، ایہناں دی خط و کتابت جیہڑی ہے، اوہ حضرت عمر بن عبدالعزیز دے نال رہی ہے۔ اور حضرت عمر بن عبدالعزیز نے اک خط لکھیا ایہہ ملتان دے گورنر نوں، اس وقت جیہڑا صوبے دا حاکم آہی، کہ علاقہ ضرور ہے تہاڈے صوبے دے وچ، اوتھے عبدالرحمن بن عباس بنی ہاشم دی ہستی ہے، اوتھے اوہناں دی آمد ہے۔ اوہناں دا حکم میرا حکم سمجھنا، اوہناں دی گل نوں میری گل سمجھنا۔ یعنی ایہہ مختصر جیہا دو لفظ میں اوہناں دے حوالے نال کہہ دتے نیں۔ ایہہ اوہناں نال خط آیا۔ اوہناں دے خطوط، اوہناں دے قلمی نسخے ایتھے موجود سن۔ 1961 دے وچ میرے ماموں مخدوم ریاض حسین شاہ ساڈی برادریاں دے جھگڑیاں دے حوالے نال جدوں کوئی زیادہ ہون لگے، اوہناں نے، محکمہ اوقاف وجود وچ آیا ہویا، اوہناں دے حوالے کر دتا اور ایہہ کہہ کے حوالے کیتا کہ جدوں کدی اوقاف پھر واپس کرے گی تاں سجادگان فیملی نوں ہی ایہہ دربار واپس جائے گا۔ ایہہ 200 تے تقریباً کتنا ہے قبرستان؟ 245 کنال تے مشتمل بہت بڑا قبرستان ہے، جس دے وچ فری آف کاسٹ ایتھے میت دفنائے جاندے نیں۔ اور کراچی توں لے کے کشمیر تک بہت سارے لوگ آندے سن، ہن وی آندے نیں، ٹرکاں تے لے آندے نیں۔ شاہ جی، ایہہ دسیسو کہ ایں ٹائم موجودہ علاقے دا نام کیا ہے؟ اس علاقے دا ناں ایہناں دے ناں تے ہے، حضرت پیر عبدالرحمن، موضع حضرت پیر عبدالرحمن۔ حد بندوبست جیہڑا ریونیو دا ہے، اوہدے وچ وی ایہناں دا ناں حضرت پیر عبدالرحمن۔ ساڈی یونین کونسل ہے، اوہدا ناں وی حضرت پیر عبدالرحمن۔ ایہہ اک پورا موضع ہے جیہڑا 400 مربعے تے مشتمل ہے سی۔ تے ہن وی اوہناں بزرگاں دے ناں تے ہی ایہہ چلیا آ رہیا سلسلہ۔ شاہ جی، کیا اتھاں آون والے زائرین کوں کسے قسم دی کوئی مشکلات یا کوئی پریشانی دا سامنا تاں نہیں ہوندا؟ اتھے آون والے زائرین نوں بہت زیادہ پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے، کیونکہ تہانوں پتہ ہے کہ محکمہ اوقاف اک ایسا محکمہ ہے جنہاں نوں آمدن چاہیدی ہے، خرچ کرن دے روادار اوہ نہیں ہن۔ اور اسے طرح ساڈا دربار اس لحاظ نال بہت زیادہ پسماندگی دا شکار ہے۔ اتنی بڑی ہستی، اتنا بڑا ایہناں دا مقام، اتنا بڑا ایہناں دا کم، ایہدے باوجود محکمہ اوقاف نے 1961 توں لے کے اج 2020 ہے، اس وقت تک کوئی ایسا کم نہیں کیتا جیہڑا دربار واسطے منافع بخش ہووے، اہل دربار واسطے ہووے، زائرین واسطے ہووے، مریدین واسطے ہووے۔ اتھے 28، 29، 30 مارچ نوں اپنا عرس ہوندا ہے آپ دا۔ میلہ اک ہفتے بعد ہوندا ہے، بہت بڑا میلہ، بہت بڑا عرس۔ جیہڑے وی زائرین آندے نیں، ہنیری آوے تاں اوہناں نوں مشکل، بارش آ جاوے تاں اوہناں نوں مشکل۔ اتھے نہ کوئی، ایہہ ہن تھوڑے جیہا کوئی واش روم وغیرہ بنے نیں کوئی اک دو، اوہ وی صحیح نہیں ہن۔ نہ کوئی مسافر خانہ ہے اتھے، نہ کوئی اتھے کوئی واش روم دی سہولت محکمہ اوقاف نے دتی۔ نہ مطلب اس طرح دی کوئی سہولت جیہڑی زائرین واسطے ہووے، لنگر خانے وی نہیں ہن اوقاف دی طرفوں، نہ ایتھے انہاں دا کوئی پراپر شاہ جی، میں ہن موجود، کیونکہ دربار دی زیارت وی کیتی اساں، اتھاں کجھ فوٹیج وی بنائی ہے، ماشاءاللہ اتھاں لوگاں دی آمد رفت کافی ساری ہے۔ تے جیویں کہ ایں ٹائم موجودہ گدی نشین تساں ہی وے، تساں ایندے تے ذاتی طور تے کوئی ایکشن نہیں گھدا؟ ذاتی طور تے ایکشن دی بجائے میں پرسنلی طور تے محکمہ اوقاف دے چیف جیہڑے نیں ڈائریکٹر، انہاں نال وی جا کے گل کیتی ہے، جیہڑے پنجاب دے ایڈمن ہن ڈائریکٹر، انہاں نال وی گل کیتی ہے۔ اور اک واری نہیں، میری جدوں وی انہاں نال میٹنگ ہوندی ہے، جدوں وی کوئی انہاں نال میری اٹھک بیٹھک ہوندی ہے، دربار دے حوالے نال انہاں دے نال بہت زیادہ میں اپنے مطالبات کرنا۔ اگوں ایہو لفظ آہندے نیں کہ جی اوہ تہانوں پتہ ہے فیر اوقاف دا، اوتھے دی اتنی آمدنی نہیں ہے کہ اسی نگراناں دی تنخواہ پوری کر سکیے، تے اسی تہانوں کی دئیے؟ مخیر حضرات پکڑو تے مخیر حضرات کول کراؤ۔ ایتھے جتنا تسی ویکھیا ہے، ایہدا شیڈ ویکھیا ہے، ایہدا فرش ویکھیا ہے، ایہدے اندر دا فرش تسی ویکھیا ہے۔ ایہہ جیہڑے لوگ آندے نیں، انہاں دیاں کوئی مناجات پوریاں ہوندیاں نیں، انہاں دیاں منتاں پوریاں ہوندیاں نیں، اوہدے عوض آ کے اوہ ایہہ ہدیہ دے جاندے نیں، اوہ ایتھے اپنا کم کرا جاندے نیں۔ تے ایہہ سلسلہ جیہڑا ہے۔ شاہ جی، جس ٹائم اوہ عرس دا موقع ہوندا ہے یا اگے پچھے، مطلب تہاڈے طرفوں جیہڑے تہاڈے مریدین ہن یا زائرین ہن، تساں اپنے طرفوں انہاں کوں کیا تحفظ دیندے وے؟ ساڈی جتنی کوشش ہوندی ہے انہاں دے تحفظ واسطے، لنگر ہی دتا جا سکدا ہے انہاں نوں۔ انہاں نوں سہولیات، کوشش کری دی ہے کہ کجھ ساڈے کول آ جان، کجھ ایتھے مختلف برادری دے وچ، چونکہ پیران عظام تاں جیہڑی انہاں دی اولاد وچ ہن، اوہ فیر ہر بندہ جیہڑا ہے اوہ ذمے لا لیندا ہے۔ جیویں جیویں کوئی مریدین آندے نیں، انہاں نوں فیر اپنے کولوں رہاون دا بندوبست اوہ کر لیندے نیں۔ لیکن بہت زیادہ ایسے ہن جنہاں دے واسطے فیر اتھے کوئی ایسی ٹینٹ وغیرہ یا اس طرح دیاں چیزاں لا کے انہاں نوں فیر پرووائیڈ کیتی جاندیاں نیں سہولیات۔ شاہ جی، ساڈے چینل دے توسط نال تساں ایں ٹائم محکمہ اوقاف کولوں یا حکومت وقت کوں کیا پیغام دیسو اپنے بارے چ؟ میں محکمہ اوقاف نال اور حکومت وقت نال ایہہ مطالبہ کرنا کہ اس دربار دے جیہڑے مسافر خانے ہن، اوہ ایتھے بنائے جان۔ اس دربار واسطے اک اچھی کمیٹی بنائی جائے، انہاں دے حوالے جیہڑے فنڈ ہن، اوہ دتے جان، تاکہ اساں آون والے جتنے زائرین ہن، چاہے اک آوے تے چاہے 100 آوے، چاہے میلہ ہووے، چاہے عرس ہووے، اساں انہاں واسطے اک اچھے لنگر دا انتظام کر سکیے، انہاں دے اٹھاون تے بہاون دا انتظام کر سکیے۔ انہاں نوں اسی شیلٹر اس طرح دا دئیے کہ بارش ہووے، آندھی ہووے، دھپ ہووے، چھاں ہووے، اسی انہاں واسطے اچھی توں اچھی سہولیات انہاں نوں دے سکیے، تاکہ ساڈے دربار دا وی اک فخر ہے اور مریدین جیہڑے وی زائرین ایتھے آن، اوہ وی واپس جا کے ایہہ نہ کہن کہ ساڈی اتھے کسے نے آؤ بھگت نہیں کیتی۔ جی، بہت شکریہ شاہ جی۔ جی ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ایں ٹائم موجود ہسے پیر عبدالرحمن سرکار دی دربار تے، اور تہاڈی گفتگو تھیندی پئی ہے ساڈی ہنے جیہڑے موجودہ گدی نشین ہن، شہزادے ہن، انہاں نال ساڈی گفتگو تھیندی پئی ہے۔ اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، میں تہاڈا اپنا میزبان رضوان حسین، اور ایہہ پروگرام ہئی وسیب دے حالات۔ انشاءاللہ تعالیٰ ول ملسوں اک نویں مہمان دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔